نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے، نہ تو پرنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دانا بندیا، او نہ تو پرنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، مدنی رنگ میں رنگ جائیں جب افکار تو کھلتے ہیں، غلاموں پہ وہ اسرار کرتے ہیں، وہ توصیف سنائیں شاہ ابرار میں ہر لحظہ کو ہر بار، مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار، مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار، بسم اللہ الرحمن الرحیم، وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين، اللہ کلا جہان دا ہے مالک، او دے حکم دی سب تعمیل کر دے، او دے سامنے ارزانے دینے راتیں، سب حاکم محکوم وکیل کر دے، تے جدی چاہے او عرضی منظور کر لے، تے جدی چاہے او رد اپیل کر دے، او دے سامنے کوئی نہیں بول سکدا، جویں چاہے رب جلیل کر دے، مختصر حمد و صلاۃ تو بعد سامعین محترم، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ جدو بچہ ماں دی پیٹ اندر 4 ماہ دا ہوندا ہے، اللہ پاک اس بچے دے بارے چند ایک فیصلے فرما دینے، ایک فیصلہ اللہ پاک اس بچے دے بارے اے فرماندے نے کہ اے دنیا تے کنی زندگی گزارے گا، زندہ کنے دن رہے گا، یعنی تسی اندازہ لگاؤ کہ انسان دنیا تے آندہ بعد اندرے تے جان دا انتظام پہلی ہو گیا ہوندہ ہے، سادے لفظیں چینج کہہ لو
کہ ہر آن والا انسان اپنا ریٹن ٹکٹ نال لے کے آتا ہے، اور دوسرے نمبر تے اس انسان اور اس بچے دے بارے اے بھی فیصلہ کیتا جاندہ ہے کہ اے دنیا تے رہ کے رزق کنا کھائے گا۔ رزق جے دے پیچھے اپنا ٹھگیاں تے چوریاں تے ڈکیٹیاں تے رشوتاں، بہن دا حق کھا گیا، بھرا دا کھا گیا، یتیماں دا کھا گیا، بیواں دا کھا گیا، اے ساڈا پہلے ہی لکھ دیتا جاتا ہے کہ کننا کا کھانا ہے، اور جڑا میرے تیرے مقدر دا ہے اوہی لبنا ہے، اس تو ود لب سکدا تے گھٹ بھی نہیں لبدا۔ سلسلہ احادیث صحیحہ کی روایت ہے، نبی کریم علیہ السلام فرماتے ہیں مجھے جبریل امین نے بتایا کہ اے محبوب، جب تک انسان اپنے حصے کا رزق کھا نہیں لیتا تب تک اسے موت ہی نہیں آتی۔ یعنی جڑا میرے توڑے مقدر دا ہے وہ کھانا ہی کھانا۔ میرا ایک فیصلہ آباد دا دوست انہیں گل سنائی کہ فیصلہ آباد دے اندر نا ایک متوسط گھرانہ، انہوں دی والدہ بیمار ہو گئی، بڑی عورت، انہوں ہاسپٹل انہوں ایڈمٹ کروایا، او دا دوا دارو علاج چل رہا سی کہ دوران ٹریٹمنٹ ہی او کومے چ چلی گئی، صرف ساہ چل دا ہے، نہ بول دیئے، نہ ویخ دیئے، نہ سن دیئے، نہ کھان دیئے، نہ پین دیئے، نہ چل دیئے، نہ پکڑ دیئے، بس صرف ساہ کومے چلے۔ 6 ماہ کومے چ پئی رہی، 6 ماہ تو بعد کچھ ہوش آئی، تو جدو ہوش آئی نا تو انہیں سیب دا مطالبہ کیتا، بھی میں نے سیب دیو، میں سیب کھانا۔ انہیں سیب لے آدیتا، ماں جی نے پورا سیب کھادا، تے پورا سیب کھا کے تے اللہ نو پیاری ہو گئی، فوت ہو گئی۔ ہن کی مطلب اس گل دا؟ اس گل دا مطلب یہ ہے کہ دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ انج سمجھ لو بھی دے مقدر دا دنیا تے ایک سیب باقی سی، او کھانا سی تے پھر موت آنی سی۔ تو میرے محترم بھائیو، وہ روزی جس کے لیے ہم دن رات ایک کر رہے ہیں وہ ہمارے مقدر کی لکھ دی گئی، ہن انہوں حاصل کرنا ہے۔ روزی تو جڑی اللہ نے لکھ دیتی ہوئی ہے، ہن انہوں حاصل کرنا ہے، کمانا ہے، تلاش کرنا ہے، لبنا ہے۔ او دینے 2 طریقے، ایک کی جائز طریقہ، ایک کی نجائز طریقہ۔ اگر روزی نجائز طریقے نال حاصل کرو گے تو روزی دیو ہی جڑی لبنی تے جہنم فریج لب جانی، اللہ تے اللہ دے رسول دی ناراضگی بھی لب جانی، اور بھی پتہ نہیں کنے عذاب تے کنیاں لانتاں، کنیاں پھٹکاراں تے نحوستاں۔ تے رزق تے او جڑا حصے دا لکھیا ہے، تے جے او حلال طریقے نال کماواں گے، حاصل کران گے، تے رزق تے ملے گا ہی ملے گا، نال اللہ تے اللہ دے رسول دی رضا بھی مل جائے گی، رحمت بھی مل جائے گی، تے جنت بھی مل جائے گی۔ اب یہ انسان پہ ڈیپینڈ کرتا ہے کہ اس نے دونوں رستوں میں سے کون سا رستہ اختیار کرنا ہے۔ اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔
تے میں تواڈے کولوں پوچھنا دسو خا بھلا انہاں دوواں رستیاں چوں رزق تلاش کرن دا کیڑا رستہ اختیار کرنا چاہیے ہے؟ جائز رستہ، حلال رستہ۔ اگر تے جائز رستہ اختیار کرنا ہے نا ادھلی پھر چند ایک اصول لے، بس آج جمعے دے اندر آپ اصول ہی سمجھنے۔ پہلا اصول کیے رزق، اگر رزق حلال کھانا ہے نا او دا پہلا اصول ہے عقیدہ بناؤ، نظریہ بناؤ، منہج بناؤ، آپ یاد کرو، اپنے بچیاں نو کراؤ، اپنیاں تیاں رانیاں نو سکھاؤ تے پڑھاؤ کہ رزق دین والا کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ۔ اے لکھیا کتھے؟ اے لکھیا قرآن۔ سنی اللہ دا قرآن۔ میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینائیں پاک دی نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ اللہ پاک فرما دینے ما اريد منهم من رزق، میں اپنی مخلوق کوڑوں روزی دا ارادہ نہیں رکھ دا، میں اپنی اس مخلوق کوڑوں طعام دا مطالبہ نہیں کردہ، بلکہ ان اللہ هو الرزاق، اللہ تے خود رزاق ہے، اللہ تے خود عطا کرن والا ہے، اللہ تے خود جولیاں بھرن والا ہے، اللہ تے خود پوری کائنات نو کھلان والا ہے۔ فرمایا دنیا دے لوگو میں کدی تواڈے کولوں روزیاں دا مطالبہ نہیں کیتا، روٹیاں دا مطالبہ نہیں کیتا۔ ایتھوں نکا جا اشارہ ہے بھی سمجھ جاندا ہے جڑا منگن والا ہووے او دین والا نہیں ہوندا، جڑا آپ کھان والا ہووے او پر دین والا نہیں ہوندا۔ وہ آپ کھائے گا کہ تانوں دے گا، آپ اپنی ضرورت پوری کرے گا یا تواڈیاں ضرورتاں پوریاں کرے گا۔ فرمایا ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ ہر میں کائنات دے لوگو میں تواڈے کولوں کدی روزی دا سوال نہیں کردا۔ اللہ جی کیوں نہیں کردے؟ فرمایا میں ثواب تے نہیں کردا، میں کھان والا نہیں، میں کھلان والا ہاں، میں لین والا نہیں، میں عطا کرن والا ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ زاریات اللہ پاک فرما دینے فرمایا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ ہر میں کائنات دے لوگو تہاڈا رزق آسماناں دے اندر ہے، تہاڈیاں روزیاں آسماناں دے اندر نے۔ کی مانا روزی دا آرڈر آسمان تو آمدہ ہے، تہاڈیاں روزیاں دے ورتاوے دا انتظام آسمان تو آمدہ ہے۔ جے یقین نہیں آمدہ کدی امب دا پیڑ چیر کے ویکھ لے آجے، وچو جے توانوں امب لب جان تے گل کرے آجے، کتے جناب کھجور دا درخت انہوں ٹکڑے ٹکڑے کر کے ویکھ لے آجے،
جو دی لکڑی دے وچ کتے تانوں کھجوراں لب جان تے پھر آکھیا جے انگور دی بیل دا پتا پتا کر کے ویکھ لاؤ جے تانوں وچوں کتے انگور لب جان تے پھر آکھیا جے او جٹو زمیندارو آ جڑیاں تسی مونجیاں گڈیاں نے آ جڑیاں تسی کنکاں گڈیاں نے پٹو کنک دا بوٹا تھلے ویکھو ہاں کڈی وڈی ڈھیری لگی پئی ہے چولاں دی پٹو جناب کنک دا بوٹا تھلے ویکھو ہاں کنے کو کنک پئی ہے تھلے نانا کائنات دے لوگو اے جڑا بوٹا ہے اے سبب اے جڑی مونجی ہے اے سبب اے جڑی انگور دی بیل ہے اے سبب اے جڑا کھجور دا درخت ہے اے سبب اے جڑا امباں دا پیڑ ہے اے سبب روزی دن والا عرشاں والا رب یہ تو اسباب ہیں عطا کرنے والا وہ ہے اتو آڈر آمدہ ہے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا ایک تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرمام دینے فرمایا وما من دابتن فی الارض الا علی اللہ رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين فرمایا کائنات یہ 12واں پارہ ہے 12 گھنٹے ڈیوٹی کرنا لے ہو تے نمازاں چھڑنا لے ہو سن لو 12واں پارہ پڑھو 12ویں پارے دی پہلی آیت پڑھو اللہ فرماتے نے سنو کائنات والے ہو ستے زمین تے رینگن والے ستے زمین تے چلن والے ستے زمین تے ٹرن والے ستے زمین تے دوڑن والے 2 لبتاں والے 4 لبتاں والے زمین و آسمان دے درمیان اندر اپنے آپ پرام تے پرواز کرن والے پانی دیاں لہراں دے اندر اے مچھلیاں اے کچھوے اے طرح طرح دیاں مخلوقاں اللہ پاک درشتوں لگے 7ویں زمین دے فرش تک اس کائنات اندر جتنی بھی مخلوقات سب دی روزی دا زامن اللہ دی ذات ہے اللہ اللہ سب نو کھلا رہا ہے سب نو عطا کر رہا ہے حضرت امام ابن کثیر لکھتے ہیں سیدنا حضرت موسیٰ علیہ السلام ایک دن اللہ پاک دی بارگاہ درد کر دینے اللہ ساریاں مخلوقاں دار ذمہ روزی دا تسی چکے ہے ہر میں جی میں چکے ہے اللہ جی انیاں مخلوقاں ہو کیویں روزیاں عطا کر دے ہو کیویں پچام دے ہو اللہ فرما دینے میرے نبی موسیٰ کتھے کھڑے ہو اللہ میں کہ پتھر دی چٹام تے کھڑا ماں پر میں پتھر دی چٹام تو پرا ہو جاؤ ہاتھ وچ کیے اللہ ہاتھ وچ سوٹا پر میں زور نل مارو نہ پتھر دی چٹام تے زور نل ماریا او 2 ٹکڑے ہو گیا پر میں انہیں دیتے مارو سوٹا او دیتے ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا انہیں دیتے مارو سوٹا او دیتے ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا انہیں دیتے مارو سوٹا او دیتے بھی ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا حتیٰ کہ حضرت موسیٰ نے 7 ضرباں لگائیاں چٹام دے 7 ٹوٹے ہوئے آخری ضرب دے دو جناب موسیٰ نے لگائی گے این جب پتھر 2 ٹکڑے ہوئے آئے وچوں ایک کیڑا نکلی ہے جدے منہ وچ سبز گاس دا تنکا کھائی جاندہ ہے رب دیاں حمداں سنائی جاندہ ہے اللہ اللہ میں قربان داما وا سلطانہ دنیا اندر وا سلطانہ دنیا اندر تیرا ہی لنگر کھانا اور جو کوئی آوے کھاندہ جاوے اور جو کوئی آوے کھاندہ جاوے اپنا یتے بگانا
اللہ اللہ میں قربان کون ہے عطا کرنے والا رزق دینے والا کون ہے اللہ اللہ منگنا تیرا کم ہے دینا رب العالمین دا کم ہے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے تو بھی اس کو لو منگیا کر تو بھی اس کو لو منگیا کر وہاں بھی اے ہو کہہ دینے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دیندے نے دلانو چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے اللہ اللہ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن اللہ اللہ کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ایدے جوڑ سوٹا پوا لیا جا پھالے اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين لہذا پہلا اصول میں نے آپ کے سامنے کتاب و سنت کی روشنی میں ذکر کیا اگر آپ رزق حلال کے متلاشی ہیں پھر عقیدہ نظریہ بنائیے کہ رزق دینے والا کون ہے اللہ نمبر ایک تے نمبر دو رزق دینے والا اللہ ہے رزق دینے والا اللہ ہے لیکن یہ مطلب حرکت نہیں تھئی تھے تے دوجہ ہی تھے تے میں بیٹھا ماں آپ پہ اللہ جو دینا ہے آپ پہ اللہ کلا دے گا تے کھا لیں گے یہ مطلب نہیں ہے اللہ دیتا ہے رزق رازق اللہ ہے رزاق بھی اللہ ہے لیکن اس کا یہ حرکت مانا نہیں یہ بندہ تتیات رکھ کے بیٹھا رہے تے آنکھیں پکی پکائی آئے گی تے کھا لیں گے نانا محنت کرنی پے گی مزدوری کرنی پے گی دکانہ تے جانا پے گا ہٹیاں کھولنیاں پین گیاں فیکٹریاں تے جانا پے گا کاشکاریاں کرنیاں پین گیاں پانی لانے پین گے زمینانو تھوڑی جی حرکت تو کر درمی برکت کائنات دا رب کر چھڑے گا اللہ اللہ میں قربان داواں اللہ پاک فرما دینے سورہ ملک اندر فرمایا هو الذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبها وکلوا من رزقه والیہ النشور اور میں سنو کائنات والے ہو اللہ ذات جنہیں تواڈے واسطے زمین دے اندر رزق پیدا کر دیتا ہے فمشو فی مناکبہا ان زمین دے طول و عرض اندر نکل جاؤ زمین دے جناب اطراف و کنار اندر نکل جاؤ اپنی روزیاں لبو اپنی روزیاں تلاش کرو اللہ اللہ میں قربان داواں حضرات محترم اللہ پاک نے میریاں تواڈیاں روزیاں کھلار دتیاں نے سانو لبنیاں پین گیاں تلاش کرنیاں پین گیاں سورۃ الجمعہ اندر فرمایا ہے اللہ پاک فرما دینے ہی فرمایا یا ایوہ
अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमुअति फसअू इला ज़िक्रिल्लाह वज़रुल बैअ ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। और मैं इमामदारो जदों जुमे वाला दिन होवे, जुमे वाले दिन जदों जुमे दी अजान हो जाए, जदों जुमे दी अजान हो जाए, वाज़रुल बैअ अपना कारोबार बंद कर दियो, अपनी रेड़ी बंद कर दियो, अपनी हट्टी बंद कर दियो, फैक्ट्री बंद कर दियो। जुमे से पहले पहले, जुमे की आजान से पहले पहले शरीयत इजाजत देती है दुकान खोलने की, शरीयत इजाजत देती है कारोबार करने की। बाद बंदे समझते ने कि जिहड़ा बंदा जुमे वाले दिन छुट्टी नहीं करदा वो ते भाई रोजी मगरी भजिया फिरदा है, वो ते गलत करदा है। कोई गलत नहीं करदा, जुमे वाले दिन भी दुकान खोलनी जायज़ है, जुमे वाले दिन भी मेहनत मजदूरी करनी जायज़ है। शरीयत आपको सिर्फ इस बात का पाबंद करती है कि जब जुमे की आजान हो जाए, जुमे की आजान के बाद आप दुनिया कायनात का कोई कारोबार नहीं कर सकते। जुमे की अजान के बाद जो भी काम किया जाएगा उससे आने वाली सारी कमाई आपकी हराम की लिखी जाएगी, क्योंकि कुरान दी नस से वज़रुल बैअ छोड़ दो सारा काम। हुण आके नमाज पढ़ो जुमे दी, जुमे वास्ते वक़्त निकालो और जुमा पढ़ो। मैं अक्सर वेख्या है, वैसे तो अल्लाह दा फजल है, मैं तकरीबन 2003 तो हर जुमा पढ़ादा ही हाँ, पढ़दा नहीं पढ़ाना ही है। मेरे वही जुमे जो मैं नहीं पढ़ा सका वही हैं जो मस्जिद हराम में पढ़े या मस्जिद नबी शरीफ में पढ़े, बाकी मैंने सारे पढ़ाए। पिछले साल ना मेरी हमशीरा फौत हो गई 20 दिसंबर उदन जुमा सी फैसलाबाद ते मैं उन्होंने आख्या भी यार ना मैनू इजाजत दे दो, हमशीरा फौत हो गई। उन्हें आख्या जी बड़ा इंतजाम किया जिवें अज साडे भाइयां इंतजाम किया है, तुसीं बेशक अद्धा घंटा पढ़ा लो लेकिन आओ उधर। मैं गया, मैं अद्धा घंटा जुमा पढ़ाया। उदन मेरी जिंदगी का पहला मौका सी कि जुमे वाले दिन जुमा मस्जिदां च हो रहा सी तो मैं रोड ते जा रहा सा, यानी मैंने पहले मौका मिलया है वेखण दा। तो यकीन जानो मैं हैरान हो गया, मैनू इंज लगा जिवें मुसलमान जुमा पढ़दे ही नहीं। कोई क्रिकेट खेल रहा सी, कोई होटल ते बैठा सी, कोई दुकान खोली बैठा सी। मैं डर गया और मैंने अपने दिल में ये सोच लिया कि हमारी बर्बादी की वजूहात में से एक वजह यह भी है कि ये कौम जुमा पढ़ना छोड़। नबी पाक दी हदीस है, फरमाया मैं जुमा पढ़ांदा होवां लोकी अपने घरां विच होण, मेरा दिल करदा है मैं मिंबर तो उतर के उन्हां दे घरां नूं अग ला छड्डां। जुमे वाले दिन जुमा नहीं पढ़ता। अल्लाह अल्लाह तवज्जो करना खजरात तेजी वकार गौर कर दे जाना दरा। हजरत मौलाना अब्दुल्ला मुहद्दिस रूपड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने मेरे अब्बा जान एक मस्जिद के अंदर पिंड दी मस्जिद दी मरकजी मस्जिद अंदर खतीब सन, नाल असी काशकारी भी करया करदे सां। ते कहंदे ने जुमे वाला दिन आया, अब्बा जी मैनू नाल लै गए मुरब्बे जमीन अंदर गए, सी हल चलाया, बी गड्ढना सी, कोई चीज गढ़नी सी को खेती। ते कहंदे ने जुमे दा वक्त करीब आ गया। अब्बा जी कहन लगे बेटा मैं जा रहा, चूंकि मैं जुमा पढ़ाना है, मैं जाके तैयारी करनी है, नहाना है, गुसल करना है, फिर मैं जुमा पढ़ाना है, मैं जरा पहले चला जाना वा। लेकिन जो जुमे दी अजान हो जाए उदों तू भी अपना काम छोड़ के जुमा पढ़न वास्ते आ जाना है। मैं कहा ठीक है अब्बा जी। फरमाते ने मेरे अब्बा जी चले गए, जुमा शुरू हो गया। जदों जुमे दी अजान होई ना कहंदे ने मैं बीज सुटदा पिया सां ते थोड़ा जा थां रह गया सी जिते बीज सुटना है। ते मैं आख्या चलो कोई गल नहीं, आ थोड़ी जी थां रह गई है, ये भी बीज सुट लेने आ ते सुटन तो बाद फिर जाके जुमा पढ़ लेने आ। कहंदे ने वक्त गुजर गया थोड़ा जिहा, मैं जुमे अंदर गया, लेट गया। अब्बा जी ने मैनू वेख लिया कि लेट आया जुमे दे अंदर। बाद अंदर फरमाते ने बेटा जदों जुमे दी अजान हो गई तो उदों नहीं आया। मैं आख्या अब्बा जी थोड़ी जी जमीन रह गई
سی چھٹا لان والا رہ گیا سی میں آکھا میں لگا لما تے پھر جاواں گا تے میں باؤں پکڑ کے مربے لے گئے فرماندے نے بیٹا 10 خاں پلا جدو جمعے دی اذان ہوئی تو کیڑی جگہ تے بیج سٹدا پیا سیں ابا جی ایس جگہ تے تھا میں ادوں ایتھوں اگے اگے پھر میں بیج سٹیا ہے فرمایا بیٹا اس تو اگے اگے دا سارا بیج خراب کر دے کیونکہ جمعے دی اذان تو بعد جڑا تو بیج سٹیا ہے میرا ایمان کہندا ہے تے جو کچھ ہوگے گا میرے تیرے واسطے کھانا وہ حرام ہے میں تے تو کھا نہیں سکدے لہذا قرآن کہندا وَذَرُ الْبَيْعَ میں جناب اپنی تجارت ختم کر دیو جدو جمعے دی اذان ہو جائے جدو ہو جائے جماعت بھی ہو جائے پھر کرنا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ ہر میں جمعے دی اذان جدو ہو جائے جماعت ہو جائے ہن پھر نکل پو ہن پھر دکانہ کھول لو حضرات عزیز وقار میں آپ کو یہ بتلانا چاہتا ہوں شریعت تو تجارت کو فروغ دیتی ہے شریعت کو بے اشتراک کو فروغ دیتی ہے شریعت جمعے والے دن بھی تانوں چھٹی دا نہیں کہندی کی پتہ چلے آؤ محنت کرو مزدوریاں کرو دکانہ کھولو اللہ اللہ سیدنا حضرت آدم علیہ السلام کھیتی باڑی کریا کر دے سن سیدنا حضرت ادریس علیہ السلام کپڑے سلائی کریا کر دے سن سیدنا حضرت نوح علیہ السلام ترخانہ کام کریا کر دے سن سیدنا حضرت داؤد علیہ السلام لوارا کام کریا کر دے سن سیدنا حضرت سلیمان علیہ السلام بھی لوہاراں دا کام کریا کر دے سن نال حکومت بھی کریا کر دے سن سیدنا حضرت ابراہیم علیہ السلام تجارت کریا کر دے سن سیدنا حضرت لوط علیہ السلام بھی تجارت کریا کر دے سن سیدنا حضرت اسماعیل علیہ السلام شکار کریا کر دے سن سیدنا حضرت یوسف علیہ السلام حکمرانی کریا کر دے سن سیدنا حضرت موسیٰ علیہ السلام بکریاں چرایا کر دے سن سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بھی تجارت کریا کر دے سن میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے تجارت بھی کیتی ہے نبی پاک نے بکریاں بھی چرائیاں نے اللہ اللہ میں قربان داواں سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ کپڑا بیچیا کر دے سن سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ تجارت کریا کر دے سن سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ اپنے دور دے کامیاب ترین بزنس مین سن سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ جانور بیچیا کر دے سن تے خریدیا کر دے سن سیدنا حضرت خباب بن عرت رضی اللہ تعالیٰ لوہاران دا کم کریا کر دے سن سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ دیسی گھی بیچیا کر دے سن پنیر دا کم کریا کر دے سن نال تجارت بھی کریا کر دے سن حضرت امام بخاری رحمہ اللہ تجارت کریا کر دے سن حضرت امام مسلم رحمہ اللہ بھی تجارت کریا کر دے سن حضرت امام ترمذی رحمہ اللہ بزنس مین سن حضرت امام ابو داود رحمہ اللہ تحریر دا کم کریا کر دے سن حضرت امام نسائی رحمہ اللہ تصنیف دا کم کریا کر دے سن حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ کے تعالی اپنے وقت دے کامیاب ترین بزنس مین سن حضرت شیخ البانی رحمہ اللہ کڑیاں صحیح کریا کر دے سن سید نذیر حسین دہلوی رحمہ اللہ اسٹیشن تے کلیاں دا کم کریا کر دے سن وزن اٹھایا کر دے سن اللہ اللہ نے قربان جاواں مولانا محمد حسین شیخوپوری رحمہ اللہ کاشتکاری کریا کر دے سن کھیتی باڑی کریا کر دے سن مولانا عبداللہ شیخوپوری رحمہ اللہ مجھاں چرایا کر دے سن حضرات عزیز وقار سارے اللہ دے نبی سارے اللہ
اللہ دے ولی، یہ سارے صحابہ، یہ سارے علماء کرام کچھ نہ کچھ کیا کرتے تھے، محنت کیا کرتے تھے، مزدوری کیا کرتے تھے۔ نبی پاک نے فرمایا انسان کی بہترین کمائی وہ ہے جو اپنے ہاتھ سے کمائی کرتا ہے۔ حضرات محترم، جڑا ہاتھ کمان والا ہووے پھر اوہی ہاتھ کھان والا ہووے، وہ ہاتھ کدی پیسہ ضائع نہیں کریا کردا۔ او ہاتھ پیسہ ضائع کردا ہے، کمان والا ہور ہووے تے کھان والا ہور ہووے، او پھر چوڑ بھی ضائع کرے گا، روٹیاں بھی ضائع کرے گا، ہزار ہزار دے نوٹ ویلا بھی سٹے گا، بربادی بھی کرے گا۔ ہمیشہ وہ ہاتھ ضائع کرتا ہے جو کماتا نہیں۔ کمان والے بن جاؤ، کی کسی نے آکھیا کر مزدوری تے کھا۔ اللہ اللہ میں قربان۔ اچھا سارے میرے الویدے پہنے بھی یہ کیڑا کام کردا ہے؟ میں پٹھے وڈے ہوئے نے، میں مجھیاں لائیاں ہوئیاں نے، میں کڑکاں گڈیاں ہوئیاں نے، میں کڑکاں گائیاں ہوئیاں نے اللہ دے فضل نال، میں کھلواڑے لائے ہوئے نے، میں مجھاں چرائیاں ہوئیاں نے۔ یہ سارے کام اللہ کے فضل سے۔ لکڑیوں کا کام میں نے کیا، لکڑاں پاڑدا میں رہا، میں نو تیسے دا پتہ ہے، میں نو سترے دا پتہ ہے، میں نو جناب داتری دا پتہ ہے، میں نو ساریاں چیزاں دا پتہ ہے۔ یہ سارے کام میں نے اللہ کے فضل سے کیے ہوئے ہیں۔ انما العسر یسرا، تنگیاں کٹو گے رب تو انو آسانیاں عطا کر دے۔ اللہ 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 کرے بیٹھیاں کچھ لبدا نہیں۔ اجڑے آج کل دے ساڑے منڈے نے نا موبائل تے گیماں کھیڑ کے پیسے کمائی جاندے نے۔ گیم کھیڑدا ہے 10,000 کماندا ہے، گیم کھیڑدا ہے 16,000 کماندا ہے، تے کہندا ساڑے وڈے تے ایویں کھپ دے رہا ہے۔ ویکھو نا میں گیماں کھیڑ تے پیسے کمائی جانا وا، ویر جی اے کوئی تو پیسہ نہیں کماندا پیا، اے تے ایویں گدی گیڑے پیا ہویا ہے۔ محنت تو ہے جڑا بندہ اپنے وجود نال کردا ہے، مزدوری ہو جڑا بندہ اپنے آپ نال کردا ہے۔ اللہ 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 مزدوری کریا کرو۔ اے نوجوانوں نیٹ دے چکراں وچ نہ پیا کرو۔ بڑے سارے نوجوان کی کرنا ہے، میں نیٹ پہ کاروبار کرتا ہوں، میں آن لائن بزنس کرتا ہوں۔ یہ کوئی بزنس نہیں ہے، یہ نیٹ کا پورے کا پورا نظام یہودی کے ہاتھ میں ہے۔ وہ جب چاہے آپ کا سرمایہ ختم کر دے، وہ جب چاہے آپ کا اکاؤنٹ بلاک کر دے، وہ جب چاہے ہیکر کے ذریعے آپ کی آئی ڈی کو ختم کر دے۔ ہاتھ نال محنت کریا کر، مزدوریاں کریا کر، محنت کریا کر۔ آج محنت کرے گا کل رب دسانیاں عطا کرے گا۔ آج دمائندی ہر دکھ سہندی، پھر تلیاں تے چڑھ بیندی۔ محنت تو بغیر کچھ نہیں لبدا۔ آج دمائندی ہر دکھ سہندی، پھر تلیاں تے چڑھ بیندی۔ تے آج جو ٹوپی سیون کارن ہندی لیران تے پھر سیران دی شان بناوے غریب فقیر امیران۔ اللہ اللہ نے قربان داما میری گھر تسان دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادرن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ دوسرا اصول میں نے آپ کے سامنے یہ ذکر کیا کہ محنت کرنی ہے، حرکت کرنی ہے۔ برکت کون کرے گا؟ اللہ کرے گا۔ تے ہو گیا دو اصول۔ تے تیسرا اصول جدو باہر نکلو گے نا محنت واسطے، مزدوری واسطے، پھر تاڑے سامنے دو رستے آ جائیں گے، ایک حلال والا تے ایک حرام والا، ایک جائز والا تے ایک نجائز والا۔ اللہ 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 تے تسی کیڑا رستہ اختیار کرنا ہے؟ حلال والا کہو انشاءاللہ۔ عہد کر لو آج کے جمعہ میں، آج سے پہلے بھی کچھ لوگوں کا ہوگا، اچھی بات ہے، نہیں تو آج کر لو کہ نہ آپ حرام کھانا ہے نہ اپنے بچیاں نو حرام کھلانا۔ یہ
अहद कर लो इहदे लुत्फ ही वखरे ने हलाल कमाई दी लज्जत ही वखरी अल्लाह अल्लाह तवज्जो करना अल्लाह पाक फरमाते ने फरमाया या अय्युहन्नासु कुलू मिम्मा फिल अर्ज़ि हलालन तय्यिबा वला तत्तबिउ खुतुवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। और मैं पूरी कायनात के लोगों इंसानियत को खिताब है पूरी कायनात दे लोगों कुलू खाओ मिम्मा फिल अर्ज़ि जो जमीन अंदर अल्लाह पाक ने तुहाडा रिज़्क पैदा कीता है हलालन तय्यिबा दो शर्तां लाइयां जेड़ा खाना है वो हलाल होना चाहिदा है जेड़ा खाना है वो पाक होना चाहिदा है पवित्र होना चाहिदा है पाकीदा होना चाहिदा है साफ होना चाहिदा है। बहुत सारे लोग हलाल खाना भी छड़ गए बहुत सारे लोग साफ सुथरा खाना भी छड़ गए। सब तो साफ सुथरा खाना पता केड़ा है सबसे साफ सुथरा खाना वो है जेड़ा बनदा भी तुहाडे सामने पकदा भी तुहाडे सामने वो सब तो साफ सुथरा खाना जेड़ा तुसी बर्गर खांदे हो ये बर्गर घाटे ते गड़बड़ बहुत है ਇਹਦੇ ਵਿੱਚ 버ਗਰ ਘਾਟੇ ਤੇ ਗੜਬੜ ਬਹੁਤੀ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸ਼ਾਰਮਾ ਖਾਂਦੇ ਹੋ ਤੇ ਪੀਜ਼ਾ ਖਾਂਦੇ ਹੋ ਪਤਾ ਨਹੀਂ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕਿਵੇਂ ਬਣਾਇਆ ਪਤਾ ਨਹੀਂ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕਿਵੇਂ ਬਣਾ ਰਿਹਾ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆ ਰਿਹਾ ਮਟੀਰੀਅਲ अल्लाह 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 जट जिम्मेदार बंदे बैठे हो तुसी मेरी गल नूं ज्यादा समझोगे अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां अल्लाह पाक फरमाते ने कुलू मिम्मा फिल अर्ज़ि हलालन तय्यिबा पाक खाओ साफ सुथरा खाना खाओ सब तो साफ सुथरा खाना वे जेड़ा बनदा तुहाडे सामने उगदा तुहाडे सामने है वेखो ना गंदम तुसी अपने हाथ नाल जमीन दे विच बीज दित्ती जमीन दे विचों गंदम उग पई सिट्टा बन गया सिट्टा पक गया सिट्टा कटिया गया सिट्टा तुहाडे घर विच गंदम पहुंची सिट्टा दाना जमीन च गया तुहाडीआं अखां दे सामने दाना बूटा बनया तुहाडीआं अखां दे सामने दाना सिट्टा बनया तुहाडीआं अखां दे सामने दाना गंदम बन के तुहाडे भड़ोले विच गया तुहाडीआं अखां दे सामने भड़ोले विचों गंदम कढ के चक्की ते गई तुहाडीआं अखां दे सामने गंदम तो आटा बनया तुहाडीआं अखां दे सामने आटा तुहाडी टैंकी विच आया तुहाडीआं अखां दे सामने आटे वाली टैंकी दे विचों कढ के आटा तुहाडी बीवी ने पकाया तुहाडी धी रानी ने पकाया मां जी ने पकाया तुहाडीआं अखां दे सामने थप के दो रोटियां चंगेज च रख के तुहाडे सामने लेके आंदियां आ धाड़ी वाल वालियो दसो ए दो रोटियां चंगियां ने इस्लामाबाद दा खोता चंगा है रोटियां चंगियां नहीं हो खरे कितों बनदा की मेरे उस्ताद मोहतरम फरमाया कर मौलाना रहमतुल्लाह राशिद हाफिज़हुल्लाह ताला फरमाते ने सब तो बड़ा पागल वो बंदा है कि जेदे घरों दी बीवी मौजूद है ते फिर होटल तो जाके खांदा है घरे बुढ़ी भी हैगी फिर होटल ए पागल है घर बीवी मौजूद है पाक साफ सुथरा खाना लभ सकता है उत्थे जांदा है अगले पता नहीं किवें पकांदे ने इत्थे खुरकदे ने घरे इत्थे खुरकदे ने फिर खुर खुर के पक्या होवे ते लजीज ते हुंदा ही है। अल्लाह अल्लाह तवज्जो करना पाक खाया करो हलाल खाया करो घर दा खाया कर अल्लाह अल्लाह असी किड्डे किड्डे लम्बे सफर करने यकीन जानो बचने 100% बचने भी कोई शय लैके खानी ना पै जाए सिवाय पानी तो अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार गौर ऐ शदरे दा वाकया नहीं तुसी 3 हफ्ते पहले सुने मैं अपनी आंखां नाल एक खबर वेखी ते कन्नां नाल सुनी कि शदरे च होटल सी उन्होंने फड़िया वो कब्रिस्तान विचों मुर्दे कढ के ते उन्हां दियां लाशां दा कीमा बना के बंदे नूं खवाया
اللہ اللہ اس وقت حضرات ذی وقار کلو مما فی الارض حلالا طیبا عقیدہ بناؤ نا نظریہ بناؤ نا اس گل تے پکے ہو جاؤ آپ بھی حلال کھانا ہے اپنے بچیاں نو بھی حلال کھلانا ہے حدیث پاک اندر آمدہ ہے صحیح البخاری دی روایت ہے بابو حدیث لمدیہ دی روایت ہے نبی پاک فرماتے نے پرانے زمانے دا ایک بندہ انہیں زمین ویچنی سی انہیں ایک گاہک لبیا انہوں زمین ویچ دیتی خریدن والے نے خرید لئی ویچن والے نے ویچ دیتی تے ویچن والا زمین دے پیسے لے کے اپنے گھر پہنچ گیا کہو الحمدللہ آکھو ایک چھوٹی گل ہے بھی زمین والا جے ویچن والا پیسے لے کے آپ دے گھر پہنچ گیا تے الحمدللہ یہ آج کل کو پہنچ کے وکھایا تے سانو مسلمان کنے کہنا ہے اسی ٹائم نال فون کر دینا جی ڈب وچ پیسے ہی روپیہ 21 لاکھ ہی دے کول مارے دے جناب سینے چ فیر کھولے سارے پیسے اب مردہ مر جائے دے بچے روندے نے رونے دی تھی روندی ہے روے گھر دا چراغ بجھدا بجھ جائے 21 لاکھ لبنا چاہیے اس گندے تے کتے تے کمینے بندے تو جگ تے برا بندہ کوئی نہیں جڑا چند ٹکیاں دی خاطر کسے دا خون کردا ہے اے بدبخت ہے میں منبر تے کھڑا ہاں جمعہ دا وقت ہے اگر میں شریعت اجازت دے میں دنیا دا ہر گندا لفظ دیتے بولتا نمازاں بھی پڑھی جانے ہیں چوریاں تے ڈکیٹیاں تے سمجھ نہیں چھوٹا گناہ ہے 4 ڈکیٹیاں کر لیاں تو پھر نمازاں پڑھ لگ پے لوکاں دے چگے اجاڑتے کسے دا بال مارتا کسے دا جناب باپ مار دیتا جانتے ہو کتنا بڑا گناہ ہے ڈکیٹی کرنا مال چھین کر کسی کو قتل کرنا پتہ کتنا بڑا گناہ ہے اللہ پاک فرماتے ہیں انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا او یقتلوا او یصلبوا اللہ فرمائے جڑے بندے اللہ تے اللہ دے رسول نال جنگ کر دینے یا دنیا تے فساد پھیلاندے دینے جڑا ڈکیٹی کردا فساد ہی پھیلا رہا چوری کردا فساد ہی پھیلا رہا فرمایا یقتلوا انہاں نو قتل کر دینا چاہیے او یصلبوا یا سولی تے چڑھا دینا چاہیے اگے کی نے اگے فرمایا یا انہاں دا سجا ہاتھ سجی باں تے کھبی لات کٹ دینی چاہیے یا کھبی لجا یا سجی لات تے کھبی باں کٹ دینی چاہیے تے فرمایا انہاں نو جلا وطن کر دینا چاہیے اینیاں سزاواں تو بعد دنڈ تے آکھیا ہے دنیا دی سزا ہے حالانکہ شریعت دا قانون ہے وے جڑے بندے نو دنیا تے سزا مل جاؤ پاک ہو جاندا ہے فرمایا اینیاں سزاواں ملن تو بعد بھی قیامت والے دن بندہ پکا پکا جہنم چ رہے گا آپ کا سمجھتے ہیں ایڈیاں داڑیاں والے ڈکیٹ تے 5 وقت دے نمازی ڈکیٹ شرم تے نہیں ہوندی اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر گھر پہنچ گیا انہیں زمین اندر حال چلایا حال چلایا تے حال نڑ اٹک کے سونے دا مٹکا نکڑا ایڈا وڈا سونے انہیں جناب سونے دا مٹکا اپنے سر تے رکھیا تے اپنے پرا دے بوے تے جدے کڑو زمین خریدو دے دروازے تے گیا وہ بارہ ہے ہاں جی کمیں آئے انہیں آکھا جی آپ پڑھو اپنا سونے دا مٹکا انہیں آکھا کیڑا سونے دا مٹکا انہیں آکھا جڑا توڑی زمین ویچی تو دی دبیا سی انہیں آکھا زمین میری نہیں زمین تے تیری ہو گئی ہے سونے دا مٹکا میرا کتھوں آیا انہیں آکھا تیری زمین ویچوں نکلے انہیں آکھا میری نہیں ہو تیری ہے وہ تیری زمین ہے سونے دا مٹکا تیرا بندہ ہے وہ کہندہ نہیں میرا کتھوں بندہ ہے میں کمیں لواں میں تے زمین ویچ دیتی ہے ہن زمین چو جو نکلے تیرا ہے گا گاجرہ نکلن مولیاں نکلن جو مرضی نکلے تیرا وہ کہندہ نہیں میں بھی نہیں رکھ سکتا میں پیسے زمین دے دیتے نے میں پیسے سونے دیتے نہیں دیتے جڑی شاید ہے میں پیسے نہیں دیتے وہ دا میں کہ میں حق رکھنا ماں اے دو مید کیتا ہے نہ آپ آرام کھانا ہے نہ اپنے بچیاں نو آرام کھلانا ہے ویر جی یہ کتے کلڈے ہو کہ تسی عقیدہ بنا لاؤنا یقین جانو پھر ایمان ڈولیاں نہیں کردہ اے بے کھنا دو مندہ عقیدہ ہے بے حرام کھانا بھی نہیں اپنے بچیاں نو کھلانا بھی نہیں سونے دا مٹکائے وہ کہندہ تیرا ہے وہ کہندہ تیرا ہے اتھے لڑائی تیرے دی یہ تھے لڑائی میرے دی
इत्थे मेरे मेरे तो लड़ी जांदा है, कहंदा मेरा है, ओ किला भी मेरा है, ओ एकड़ भी मेरा है, ओ जमीन भी मेरी है, ओ शै भी मेरी है। दुनिया नहीं बनदी बंदे दी, एवें बंदा है जानी दुनिया दा। इत्थे लोग बनाई फिरदे ने इत्थे अड्डा है फानी दुनिया दा। कल वारस दो वरासत दे आपस विच लड़दे वेखे मैं, गल हथों वखी एक दूजे नू धौणों फड़दे वेखे मैं। लड़ाई का दिए आओ टोए टिपे तेरे ने, आ पत्थर धरती मेरी आ। एक कहे धरती मेरी आ, दूजा कहे नहीं धरती मेरी आ। धरती ने जवाब दिता मियां ये तब दोवें बिच अंधेरे ने, ना मैं ऐदियां ना मैं ओदियां, ये तब दोवें बंदे मेरे ने। अल्लाह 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 वीर जी कुछ नहीं मेरा तेरा सब कुछ मुक जान वाला। सोने दा मटका दोवां चों किसे दा ईमान नहीं फिरदा। वो कहंदा तेरा है, वो कहंदा तेरा है। यानी तेनू एक तीजा बंदा आ गया, वो कहन लगा भाईजान रौला कादा है? उन्हें आखा रौला है वे आ सोने दा मटका, कहंदा एदा है, कहंदा एदा है। वो कहंदा जे तुसीं गुस्सा ना करो मेरी गल मन्नो ते इत्तफाक करो, ताड़ा फैसला मैं ना कर देवां। उन्हें आखा जी बिल्कुल कर दो फैसला। ते जे कोई अज कल दा हुंदा ते उन्हें कहना सी अखां बंद करो, है अखां बंद करके ते शुफ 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 ते मटका गायब ते बंदा भी गायब है। हाय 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 वज़ा में तुम हो नसारा तो तमद्दन में हनूद, ये मुसलमान है जिन्हें देख के शर्माए यहूद। अल्लाह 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 ने आखा ताड़ा फैसला मैं करना। उन्हें आखा जी करो करो करो। उन्हें आखा औलाद है जे कोई ना? उन्हें आखा जी मेरे को बेटा है। तेरे को औलाद? उन्हें आखा जी बेटी है। उन्हें आखा दोवां दा आपस विच निकाह कर दियो ते सोने दा भरिया आया मटका दोवां नूं दे छड्डो। आए खरीदार बन के गए रिश्तेदार बन के, आए खरीदार बन के गए रिश्तेदार बन के। वीर जी जदों नियतां साफ होवन उदों खरीदारियां रिश्तेदारियां विच बदल जांदियां ने, ते जदों नियतां बिगड़ियां होवन फिर रिश्तेदारां नूं पैसे दे दिओ ते दुश्मनियां बन जांदियां ने। जदों लैण आंदा है उदों कहंदा तू मेरा प्यो, मेरे प्यो दा भी प्यो, ते जदों वापस करना है ते फिर लैण जाइए ते पिस्टल कढ कढ वखांदा है, फिर गोलियां कढ कढ वखांदा है, फिर आनियां कढ कढ वखांदा है। जदों ईमान ना होवे ते फिर इंज करदा है। आओ मेरे मोहतरम दाइयो अकीदा बनाओ ना, नजरिया बनाओ ना, मनहज बनाओ ना। अज थोड़ कर कोटो ना आप आराम खाना है ना अपने बच्चों नू खिलाना है। कहो इंशाअल्लाह अल्लाह अल्लाह मैं कुर्बान। एक गल होर सुन लो, सहीह बुखारी विच लिखिया है नबी पाक फरमांदे ने एक बंदा ना तिजारत दे सिलसिले च दूर गया, दूर दराज इलाके च, उत्थे उन्हें पैसे की लोड़ पै गई ते पैसे कोल कोई नहीं। उन्हें आख्या भी हुण मैं की करा, किसी को पैसे मंगा। एक बंदा लभ्या, उन्होंने कहने लगा भाई जान एक निक्का जिहा काम है दसो। उन्हें जी मैनूं पैसों की लोड़ है ते मैनूं इन्ने पैसे दे दिओ ते मैं फलां दिन तुहाडे पैसे वापस कर दिआं। उन्हें आख्या जी मैं तो तुहानूं जानदा ही नहीं, कोई बंदा इंज दा लैके आ जिहड़ा मैनूं जानदा होवे, जमानत दे दे तेरी। वो कहंदा अल्लाह दे बंदे जे मैनूं बंदा ही कोई जानदा हुंदा ते मैं पैसे उहदे कोलों ना मंग लैंदा। मैनूं बंदा ते जानदा ही कोई नहीं, एवें राह जांदे तू दिसिया ते मैं तेरे कोलों पैसे मंग लैने। वो कहंदा यार गल तेरी भी सच्ची है, झूठा मैं भी कोई नहीं। मैं तेनू किवें दे देवां पैसे जदों मैं तेनू जानदा ही कोई नहीं। हाँ कोई सामने जिदा लैके आ जिहड़ा तेनू भी जानदा वे मैनू भी जानदा वे। उन्हें आख्या हाँ एक है जिहड़ा तेनू भी जानदा है मैनू भी जानदा है। कहंदा ओ कौन है? ओ कहंदा अल्लाह है। अल्लाह आज जिड्डा आज यकीन जानो जिड्डा सौदा बहुता बेचना में उदा अल्लाह का नाम बहुता लेना, जिड्डा झूठ मारना यार हम जाएं तो कहां जाएं। जेड़ी दुकान ते टुर जाओ जेड़ा जनिया कसमा चुकेगा ओडा झूठा सौदा बेचेगा। अजीब बात, अजीब पता नहीं पत्थर दे हो गए।
اسے گلوں تے ساڑیاں حرکتاں ساڑے بچیاں نو بیماریاں عجیب و غریب، بچیاں دیاں حرکتاں عجیب و غریب، بچیاں دے انداز عجیب و غریب ہو گئے نے کیونکہ ساڑیاں آپ دیاں حرکتاں عجیب و غریب ہو گئی۔ انہیں آکھا انہیں لگا بڑی گل لے روڑا ہی مک گیا یار، اللہ پاک دی ذات دا تو میں نو مزامن بنایا روڑا مک گیا۔ انہیں پیسے دے دیتے، پیسے انہیں خرچ کر لے، وقت آیا جدو پیسے واپس کرم دا ٹائم آیا، وہ دریا دے کنارے ترندہ سی، انہیں کتے جناب دینارہ ماڑی تھیلی پھڑی تے دریا دے کنارے تے گیا، کشتی تے بہنا پار جانا اپنے پرانو پیسے واپس کرنا جدا وعدہ زامن اللہ نو بنایا کہ جناب کشتی دے جناب انتظار اندر دریا دے کنارے تے بیٹھا، ہونا وے کشتی ہونا وے کشتی آندھی کوئی نہیں، ایدی ٹینشن بات دی جام دی گئے یار میں کی کروں، میں اللہ پاک دی ذات نو زامن بنایا ہے، پیسے ضرور پچانے نے، شامہ پین دے نیڑے ہو گئیاں تے کشتی کوئی نہ آئی، یا اللہ میں کی کروں زامن تینو بنایا ہے تے میں پیسیاں دا کی کروں۔ آکے انہیں جناب کی کیتا، ایک لکڑی رہی دے اندر سراغ کیتا وچ دینارہ والی تھیلی پائی نال خط لے کے گلایا، اور میرے سونیاں ویرا میں پیسے دنوات دے دریا دے کنارے تے کھڑا ماں، کشتی بہ کے تیرے تک آنا چاہنا کشتی نہیں آئی، مجبوری بن گئی ہے تے زامن اللہ نو بنایا ہے، ایک بہت طریقہ لگایا ہے، اگر تیرے تک پیسے پہنچ جانتے ٹھیک ہے، نہ ہمیں پہنچن تے گھبرانا نہیں، میں نوی رقم لے کر تیرے کولا جاواں گا۔ انہیں جناب لکڑی رکھی دریا اندر تے بیخدا رہا، جدو تک لکڑی نظر آندی رہی ادو تک تے کھڑا، جدو لکڑی نظر آنا بند ہو گئی ایک گھرے چلا گیا، ادھر دوسرا بندہ کھڑا ہے، آج میرا ویر آئے گا، آج انہیں میں نہ پیسے واپس کرم دا وعدہ کیتا ہے، سامن اللہ دی ذات نو بنایا ہے، شامہ پہ گئیاں تے کوئی نہ ہی کشتی تنا ہے پیسے، دوروں ایک لکڑی تیر دی نظر آئی، دل وچ خیال آیا چلو پیسے تے لبے نہیں، لکڑی لے جانا بالن دے کم آئے گے، انہیں کی کیتا ہے یہ تھوڑی دیر انتظار کردہ، لکڑی آئی اپنے کمدے اب تے رکھی گھر لے گیا، ماریا کلہاڑا انج کر کے چھن چھن کر کے دینار سارے بیڑے بچ گھلر گئے، نار خط نکلیا میرے سونیاں ویرا یار میں تیرے پیسے واپس کرنوا تے دریا دے کنارے تے کھڑا، کشتی نہیں لبھی، اے طریقہ لگا ہے، انہوں نے پیسے اپنے کو رکھ لینے، تاڑی والے ہو ارد گرد توان والے ہو، میں نے ایک نکی جی گل دا جواب دیو نا، ہونے دے پیسے نو مل گئے نے، اے دے پیسے نو مل گئے نے، پر انہوں پتا نہیں، وہ نمی پیسے لے کے آئے گا، اے چپ کر کے کھڑا رہے، کوئی گل نہیں کرنی، کوئی گل نہیں کرنی، بس چپ کر کو دیاں گلنا سنی جاوے، وہ دینارہ والی تھیلی پھڑائے گا، نڑے منتاں ترلے کرے گا، اے چپ کر کے رکھ لوے، انج ہو سکتا ہے نا، انج کرنا چاہے تے کر سکتا ہے نا، لیکن جدو بندہ ہے دے کر لے، میں آپ بھی حرام نہیں کھانا، اپنے بچیاں نو بھی حرام نہیں کھلانا، پھر بندے دا ایمان ڈول دا نہیں، پھر بندے دا ایمان ڈول دا نہیں، تے جدو ایمان کچا ہوئے، پھر دیناراں دی تھیلی تے بڑی بڑی گالے، بندہ جمعہ پڑھنا ہوئے تے جاندہ باٹا دے بوٹ چکل جاندہ ہے، جب ایمان آئے پھر انجی ہوندہ ہے، انہیں آکھا وہ جناب انہیں پیسے رکھ لے، بندہ آیا دوسرے تیسرے دن، انہیں دیناراں والی تھیلی پڑی، آیا دروازے تے، دروازہ کھٹکھٹایا بارہ، ہاں جی کمیں آئے یار میں نے اللہ واسطے معاف کر دے، یار میں نے اللہ واسطے معاف کر دے، میں اپنے وعدے دے مطابق پیسے پچا نہیں سکیا، میں بڑا شرمندہ ماں، وہ کہندہ شرمندہ نہ ہو، اے دس نہ تو زامن کنو بنایا سی، اور شرمندہ ہمدہ ہے، یار انج نہ کر، میں نے ایڈا ٹیٹ نہ کر، میں زامن اللہ نے بنایا سی، لیکن میں کی کرا، میں نے کشتی نہیں لبی، وہ کہندہ نہیں، میں تینو ٹیٹ نہیں کردہ پیا، میں نے دس تے صحیح زامن کنو بنایا ہے، انہیں آکھا زامن تے میں اللہ نے بنایا ہے، انہیں آکھا جنہوں زامن بنایا ہے انہیں پورے وقت تے تیرے پیسے میرے تک پہنچا چھڑے نے، آ گئے نے پیسے، مڑ گئے نے پیسے، پیر جی انج دے بن جاؤ، انج دے کھانا تیوئی ہے جڑا اپنے مقدر دے بعد لبنا کوئی نہیں، آؤ امامدار بن جائیے، دیانتدار تی امانتدار بن جائیے، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين وآخر دعوانا